صلیت علی ابراہیم والا آل ابراہیم انک حمید مجید الہ العالمین اپنے پیارے حبیب نبی پاک صاحب الاخلاق صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے پاک دے نال اپنی سونی زلفاں دے صدقے نال آپ دی کالی کملی دے صدقے دے نال مولا سانوں اسی طرح دے نال تہجد پڑھن دی توفیق عطا فرما الہ العالمین اپنے گھر چ آون دی توفیق عطا فرما الہ العالمین سانوں دین متین دے نال الفت کرن دی توفیق عطا فرما محبت کرن دی توفیق عطا فرما اے اللہ اپنے پیارے حبیب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے دے نال میرے بچیاں دی خیر فرما الہ العالمین انہاں نوں عالم بنا حافظ بنا باعمل بنا با اخلاق بنا اللہ اپنے پیارے حبیب نبی پاک صاحب الاخلاق صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے دے نال جتنے بھی اس دار فانی تو رخصت ہو چکے رحلت فرما چکے مولا اس دنیا تو کوچ ہو چکے مولا انہاں دی قبراں تے کروڑ احرام تا نزول فرما بالخصوص میرے والد محترم میری والدہ محترم جنت فردوس دے اندر اللہ تعالی مقام عطا فرما انہاں دی قبراں تے کروڑ احرام تا نزول فرما الہ العالمین اپنے پیارے حبیب دے صدقہ ساڈے بزرگاں تے صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرما اللہ میرے خالی ہتھاں دے نہ ویکھ مینوں منگنا وی نہیں ہوندا تو کریم ہے پیا اللہ بن مانگے عطا فرما اللہ اپنی کریمیاں دے صدقے اپنی رحیمیاں دے صدقے رحم فرما فضل فرما الہ العالمین پنج گانا نماز پڑھن دی توفیق عطا فرما تیرا شکر ہے مولا توفیق بخشیے مولا اپنے گھر دے اندر آمن دی توفیق عطا فرمائیے مولا تیرا شکر ہے اللہ اپنے حبیب دا صدقہ اپنے خاص رحمت فرما خاص فضل فرما تو کریم ہے تو رحیم ہے تو خالق ہے تو رازق ہے تو رعوف ہے تو رحیم ہے مولا تیرے کلو نہ منگیے تو کہیں دے کلو منگیے اللہ اپنے پیارے حبیب نبی پاک صاحب الاخلاق صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے پاک دے نال جو ساڈے واسطے بہتر بن مانگے عطا فرما غیب تو مدد فرما الہ العالمین غیب تو مدد فرما اللہ اپنے پیارے حبیب دا صدقہ غیب تو مدد فرما الہ العالمین ساڈے کاروبار رزق ایمان دے اندر برکتاں عطا فرما اللہ اپنے پیارے حبیب دا صدقہ سانوں ایمان دی دولت عطا فرما الہ العالمین اپنے پیارے حبیب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے پاک دے نال ساڈی دعا نوں شرف قبولیت عطا فرما اللہ ساڈی دعا نوں شرف قبولیت عطا فرما ساڈی دعا نوں شرف قبولیت عطا فرما مولا میرے بچیاں دی خیر فرما سب دے بچیاں دی خیر فرما اللہ ہر والدین دی خیر فرما الہ العالمین جو بیمار ہیں انہاں نوں شفا کاملہ عاجل عطا فرما قرض دین دی توفیق عطا فرما الہ العالمین اپنے پیارے حبیب نبی پاک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سونیاں زلفاں دے صدقے پاک دے نال ملک پاکستان دی خیر فرما جتھے بھی جو پریشان ہیں مالک پریشانیاں دور فرما الہ العالمین اپنے پیارے حبیب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے پاک دے نال جتھے بھی جو پریشان ہیں جس تکلیف وچ مبتلا ہیں مولا انہاں دی تکلیفاں دور فرما الہ العالمین اپنے پیارے حبیب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے پاک دے نال ساری دعا نوں شرف قبولیت عطا فرما خدایا بحق بنی فاطمہ کے برکول ایما کنی خاطمہ گردا تمرد کنی ور قبول منو دست دامان آل رسول منو دست دامان آل رسول منو دست دامان آل رسول ملک و ثانی و قدیم و حکیم خالق و رازق و رؤوف رحیم خالق و رازق و رؤوف رحیم ربی جعلنی مقیم الصلاۃ و من ذریتی ربنا و تقبل دعا ربنا اغفر لی ولی والدی و للمؤمنین یوم یقوم الحساب خدایا بحق بنی فاطمہ کے برکول ایمان کنی خاتمہ گردا و تمرد کنی ور قبول منو دست دامان آل رسول صلی اللہ تعالی علی خلقہ نور عرش محمد.